طریقے نال پچھلے دناں اک قانون بل پاس کیتا جا رہیا سی کہ صوبے دا ناں افغانیہ رکھیا جاوے یا کوئی ہور رکھیا جاوے، خیبر پختونخوا جیہڑا صوبہ ہے۔ تے کی تسی سمجھدے ہو کہ تہاڈی جیہڑی پہچان ہے اوتھے دے لوکاں دی، اس حوالے نال تہانوں لگدا ہے کہ اس نوں خراب کرن دی کوشش کیتی جا رہی ہے؟ افغانیہ تے بالکل بلاجواز گل ہے۔ افغانیہ، ایہہ پاکستان دا صوبہ ہے خیبر پختونخوا، افغانستان دا صوبہ نہیں ہے کہ اس دا افغانیہ صوبہ رکھیا جائے۔ خیبر پختونخوا نام تے ساڈا کوئی اعتراض نہیں ہے۔ اسی الگ ہزارے وال اپنی پہچان چاہنے ہاں، تحریک صوبہ ہزارہ دی صورت وچ۔ اچھا، تے بابا حیدر زمان توں بعد سمجھیا جاندا سی کہ صوبہ ہزارہ دی جیہڑی تحریک ہے ختم ہو گئی ہے۔ تسی کیا سمجھدے ہو کہ دم خم اور ماشاءاللہ صحیح جوان ہے، جذبہ جوان ہے؟ بابا حیدر زمان صاحب نے بالکل ہزارہ دی بڑی زبردست نمائندگی کیتی ہے تحریک صوبہ ہزارہ دے حوالے نال۔ تے اس توں بعد وی بابا جی کیونکہ ہزارہ دے اک بڑے لیڈر سن، انہاں دے اس مشن تے، ایہہ صرف انہاں the mission نہیں سی بلکہ سارے صوبہ ہزارہ، ہزارے والاں the mission سی، جس وچ مرتضیٰ جاوید عباسی صاحب، سردار یوسف صاحب اور باقی لوگ شامل نیں۔ بالکل بابا جی دے مرن توں بعد انشاءاللہ باقی جتنے وی ہزارے وال نیں، اوہ انہاں دے اس نیریٹو نال بالکل کھلتے نیں۔ انشاءاللہ ایہہ تحریک مزید زور پکڑے گی، ٹھنڈی یا اس طرح دی کوئی صورت نہیں۔ بہت مہربانی۔ زمان دا ایہہ خواب انشاءاللہ ضرور شرمندہ تعبیر ہوئے گا۔ بابا حیدر زمان نے اپنی آخری عمر وچ جس ٹائم اوہ ٹرن دے قابل وی نہیں ہوندے سن تے ہزارہ دے عوام واسطے اوہ سڑکاں تے ہوندے سن، انہاں نوں لوک تھم کے چلاندے سن، لیکن اس حالت وچ وی اوہ ہزارہ دے عوام دے حق وچ بولدے سن۔ تے بابا جی توں بعد اللہ تعالیٰ انہاں نوں غریق رحمت کرے، مرتضیٰ جاوید عباسی دی صورت وچ ہزارہ دے عوام نوں اک ایسا نمائندہ میسر ہے جیہڑا بابا حیدر زمان دی آواز نوں مزید طاقتور کر کے، اس نوں تقویت بخش کے، انشاءاللہ سڑکاں تے، پارلیمنٹ دے اندر، علاقے دے اندر، ہر جگہ اتے انشاءاللہ ہزارہ دے عوام دی حق وچ آواز اٹھانے والا مرتضیٰ جاوید عباسی موجود ہے۔ ہزارہ دے عوام بالکل وی لاوارث نہیں ہن۔ انشاءاللہ جتھے ضرورت پئے گی اتھے پسینہ دیواں گے، جتھے ضرورت پئے گی اتھے مرتضیٰ جاوید عباسی دی قیادت وچ خون دیواں گے۔ لیکن انشاءاللہ اوہ وقت ہن بڑا قریب ہے کہ ہزارہ دے عوام نوں انہاں دا حق ملن والا وے۔ ہزارہ صوبہ دا قیام انشاءاللہ عنقریب آن والا وے۔ اگر ایہہ حکومت اس دی راہ وچ روڑے اٹکائے گی، انشاءاللہ اسی عوام دی طاقت دے نال مرتضیٰ جاوید عباسی دی قیادت وچ ایہہ چھن کے اپنا حق لواں گے، کیونکہ ایہہ ساڈا حق ہے۔ ایہہ کوئی غاصبانہ ساڈا مطالبہ نہیں ہے، ساڈا بنیادی مطالبہ ہے کہ ہزارہ دے عوام نوں ایہہ حق دتا جاوے، صوبے دا قیام عمل وچ لایا جاوے، تاکہ ہزارے دیاں جیہڑیاں محرومیاں نیں، اوہ صوبے دے قیام توں بعد اک بہتر انداز وچ اتھے دے جیہڑے لوکل قائدین ہن، انہاں دی زیر سرپرستی مکمل کیتا جاوے۔